اللہ تعالیٰ نو بے ہوش ہو جاندے نے۔ حضرت ابو بکر بے ہوش ہو جاندے نے تے حضرت ابو بکر دے خاندان والے اٹھا کے گھر لے کے جاندے نے تے حضرت ابو بکر بے ہوش نے تے جڑی ماں میں حضرت ابو بکر دی جڑی ماں میں او سرانے بیٹھ جاندی ہے، دودھ دا پیالہ پکڑ کے تے شہد دا پیالہ پکڑ کے تے اس انتظار دے اندر ہے کدوں میرے بچے نو ہوش آوے، کدوں میرے پتر نو ہوش آوے تے میں دودھ پیلاواں میں شہد پیلاواں۔ آئیے سنیے دیام دے نال جدوں رات نو حضرت ابو بکر نو ہوش آندی ہے تے ماں کہندی ہے پتر دودھ پی لے، دودھ پی لے، زخماں دے نال جسم چور چور ہو گیا ہے تیرا۔ حضرت ابو بکر او کنی محبت ہے میرے آقا دے نال، کنا پیار ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال۔ حضرت ابو بکر کہندے نے اے میری ماں مینوں اے دس میرے نبی دا کی حال ہے، مینوں اے دس میرے نبی دا کی حال ہے۔ ماں کہندی ہے پتر اس نبی دی وجہ تو تینوں اینا ماریا گیا وے، تیرا جڑا جسم زخماں دے نال چورو چور ہو گیا، چہرہ لہو لہان ہو گیا، پھر اسے ہی نبی دا تو نام لے رہا میں۔ آئیے سنیے تے ہم دے نال ماں کہندی ہے پتر پانی پی لے، دودھ پی لے، شہد پی لے۔ آئیے سنیے تے ہم دے نال حضرت ابو بکر کہندے نے اے میری ماں جب تک میں اپنے محبوب نو نہیں دیکھ لیندا نہ میں کھانا کھاواں گا نہ میں پانی پیواں گا۔ اے جے محبت، اے جے پیار۔ حضرت ابو بکر کہندے نے امی جی میں تے اپنے نبی نو دیکھنا میں، تے ماں کہندی ہے پتر مینوں تے تیرے نبی دے ٹھکانے دا بھی نہیں پتا، جڑے مکے والے نے تیرے نبی دے دشمن بنے ہوئے نے، مینوں تے تیرے نبی دے گھر دا بھی نہیں پتا کتے اس ٹائم رہ رہنے۔ تے حضرت ابو بکر حضرت ام خیر وال بھیج دینے، کہندے نے جا جا ماں انہوں لے کے آ، تے ماں لے کے آندی ہے انہاں نوں، تے اے ام خیر کہندی ہے ابو بکر تیری جڑی ماں میں نا اے نبی پاک دا پتہ پوچھ رہی ہے تے مینوں ڈارے مکے والے نبی پاک دی جان دے پیاسے بنے ہوئے نے تے میں نہیں دسنا چاہندی۔ حضرت ابو بکر کہندے نے نہیں نہیں کوئی بات نہیں، اے جڑی میری ماں میں اے قابل اعتماد ہے، کوئی مسئلہ نہیں بنے گا۔ اے جاندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول، ادھر آقا علیہ الصلوۃ والسلام میں انتظار کر دے پینے تے جا کے حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو کہندیاں نے حضرت ابو بکر نہ پانی پی رہے نے، نہ شہد کھا رہے نے، نہ دودھ پی رہے نے۔ وہ کہندے نے جب تک مینوں اپنے نبی دا پتہ نہیں چل جاندا کس حالت دے اندر نے، نہ کھانا کھاواں گا نہ پانی پیواں گا۔ اے ماں تے اے عورت واپس آئیاں نے۔ آئیے سنیے تے آم دے نال کہندیاں نے تیرا نبی صحیح حالت دے اندر ہے۔ حضرت ابو بکر کہندے نے جب تک میں اپنی اکھاں دے نال دیکھ نہیں لیندا نہ میں کھانا کھاواں گا نہ میں پانی پیواں گا۔ حضرت ابو بکر نے ایک ہاتھ اپنی ماں دے کندھے تے رکھیا وے، ایک ہاتھ اس عورت دے کندھے تے رکھیا جڑی نال لے کے گئی ہے تے جسم زخماں دے نال چورو چور ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدماں دے اندر جا کے گر جاندے نے۔
تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو بکر مینوں یقین سی جدو ابو بکر نو ہوش آئے گی سب تو پہلے میرے کول آوے گا جدو ابو بکر نو ہوش آوے گی سب تو پہلے میرے کول آوے گا آئیے سنیے تے ہم دے نال میں عرض کر رہا سا ابو بکر نے میرے نبی دے نال محبت کیتی ہے اپنی جان دی بھی پرواہ نہیں کیتی حضرات عرض کر رہا کون ابو بکر کون ابو بکر او کون ابو بکر میرے نبی دا سب تو پہلا صحابی ابو بکر تے میں تانوں بھی بات دس دواں ابو بکر دے نال پتہ سی محبت کیوں کرنے ابو بکر دے نال اسی محبت پتہ کیوں کرنے ہاں انہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال محبت کیتی سادہ حضرت ابو بکر دے نال بھی شاہ صاحب سادہ حضرت ابو بکر دے نال بھی تعلق نبی پاک علیہ الصلوۃ والسلام دی وجہ تو حضرت ابو بکر دے نال تعلق بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی وجہ تو میں ڈائریکٹ سادہ حضرت ابو بکر دے نال تعلق نہیں تعلق ہے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی وجہ تو تعلق آئیے سنیے تے ہم دے نال آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جتنے بھی مسلمان ہوئے نے کسی نے کوئی نہ کوئی دلیل منگی ہے کلمہ پڑھن واسطے کسی نے معجزہ دے کے کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا کسی نے قرآن سنیا تے قرآن سن کے مسلمان ہو گیا ابو بکر جس نے بغیر دلیل تو ہی میرے کو دلیل نہیں منگی قرآن نہیں سنیا پتہ چلیا وے نبی نے نبوت دا اعلان کیتا وے حضرت ابو بکر کلمہ پڑھ کے تے مسلمان ہو جاندے نے اسی اس ابو بکر دے نال کیوں محبت نہ کریے کیوں پیار نہ کریے اور جس نے نبی پاک علیہ الصلوۃ والسلام تو اپنی جان نشاور کر دیتی ہے اور کون ابو بکر حضرت ختیجہ رضی اللہ تعالی عنہ وفات پا جاندیاں نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام بڑے پریشان نے حضرت ابو بکر کہندے نے سونیا میرے کو تاڈی پریشانی نہیں جے ویکھی جاندی حضرات عرض کر رہا حضرت ابو بکر کہندے نے سونیا میرے کو تاڈی پریشانی نہیں جے ویکھی جاندی میں چاہنا جڑی میری بیٹی عائشہ وے اس دا نکاح تاڈے نال کر دتا جائے حالے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دا نکاح اللہ پاک نے آسمان تے کر اللہ پاک نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پہلے ہی دس دتا سی لیکن حضرت ابو بکر دے کولوں بھی کہلوایا حضرت ابو بکر دے کولوں بھی کہلوایا حضرت ابو بکر کہندے نے سونیا میری خواہش سی کہ بیٹی میری ہووے بیوی تاڈی ہووے اللہ پاک نے اے بھی خواہش پوری کر دیتی آئیے سنیے تیام دے نال جدو ہجرت دی واری آئیے اللہ والو اعلان ہو گیا ہے سونیا تسی ہجرت کرنی ہے مکہ چھڑ کے تسی مدینے جانا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دوپہر دا وقت حضرت ابو بکر دے دروازے تے جاندے نے جروات جا کے دروازے تے دستک دیندے نے تے جلدی دے نال حضرت ابو بکر نے دروازہ کھولیا وے تے دیکھیا وے امام الانبیاء میرے دروازے تے آ گئے نے حضرت ابو بکر کہندے نے سونیا تسی غلام بھیج کے مینوں بلوا لیندے تے میں تہاڈے کول حاضر ہو جاندا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو بکر گل خاص گل عام نہیں گل خاص گل عام نہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو بکر اللہ والو ہجرت دا حکم ہو گیا وے تے حضرت ابو بکر کہندے نے سونیا میرے واسطے کی حکم ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو بکر تمہیں میرے نال جانا وے
ابو بکر تم ہی میرے نال ہجرت کرنی ہے، ابو بکر تم ہی میرے نال جانا وے۔ تے حضرت ابو بکر دیاں اکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے نے خوشی دے نال ہی۔ آئیے سنیے تے آم دے نال ادھر نبی پاک علیہ السلام حضرت علی حیدر قرار او شیر خدا او مولا علی او مسلمانہ دی جند جان او میں تے کیا کرنا یا حضرت علی ساڑھے دل دا چین نے او ساڑھیاں اکھاں دے نور نے تے نبی پاک علیہ السلام مولا علی نو بلاندے نے تے بلا کے کہندے نے اے علی پیارے اللہ پاک نے ہجرت دا حکم دے دیتا وے تے اے جڑیاں امانتاں نے اے فلانے مشرق دی امانت اے فلانے مشرق دی امانت تے تو میری چار پائی تے لیٹ جانا وے تے دن جدو چڑھنا وے اے جڑیاں امانتاں نے جنہ دیاں امانتاں نے انہاں نوں اے امانتاں واپس کر دینیاں نے۔ تسی دیکھو حالے جڑے کافر نے نبی پاک علیہ السلام دے قتل دے منصوبے بنا رہے نے تے اونا دیا امانتاں بھی نبی پاک دے کول نے۔ اونا نو نبی پاک علیہ السلام تے کنہ یقین کنہ اعتماد ہے کہ نبی پاک علیہ السلام انہیں اماندار نے۔ آئیے سنیے تے اندے نال آج کل پتہ بندے کی کہندے ہیں اپنے پیسے کڑوا لیے بعد جڑا حساب لاواں ایویں پیسے بھی مر جان گے۔ اور نبی پاک علیہ السلام آپ بھی اماندار نے صحابہ بھی اماندار نے۔ اور جڑا انہاں نو اماندار نہیں مندا او بندہ آپ دنیا دا بے ایمان تے ہو سکدا وے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نو آپ بھی پاک نے جس بسرے تے لیٹے نے او بسرا بھی پاک ہے۔ بسرے تے لیٹے نے تے اے جڑے ابو جہل اور اے تے ساتھی اینا نبی پاک علیہ السلام دے گھر دا محاسبہ کیتا ہویا وے، محاسبہ کیتا وے، گھر نو چاروں طرفوں گھیریا وے، حکم ہوندا وے سونیا جدو گھروں نکلنا میں سورت یاسین پڑھ دیاں نکلنا میں تے نبی پاک علیہ السلام نے مٹھی دے اندر مٹی لئیے جدو دروازے باہر نکل دے نے مٹی انج جڑے باہر کھڑے نے نبی پاک دے دشمن اونا دی طرح مٹی مار دینے اونا دیاں کھانیاں ہو جاندیاں نے نبی پاک اونا نو نظر نہیں آندے۔ کافی دیر تک باہر کھڑے ہو کے انتظار کر دے پہنے کہ کدو نبی پاک باہر آن نعوذ باللہ اونا نو قتل کر دیتا جائے۔ انتظار کردیاں کافی دیر گزر جاندی ہے۔ ایک بندے نو اندر بھیج دینے تے حضرت علی المرتضی حیدر قرار شیر خدا او ایویں دے موقعیاں تے او یاریاں نبھانیاں سوکھیاں نہیں جے ہوندیاں او جدو لوگاں دے نال لوگ دشمن بنے ہون جان دے او تو وفاداریاں کرنیاں سوکھیاں نہیں جے ہوندیاں۔ حضرت علی کہندے نے میرے دل دے اندر خیال آیا کہ اے جڑے مشرک نے انہاں نے پروپوگنڈا کیتا وے قتل دا، میں نبی پاک دے بسرے تے لیٹیا واں چادر اتے لئیے تے کتے اے منو قتل ہی نہ کر دین۔ کہندے پھر میرے دل دے اندر خیال آیا نبی پاک علیہ السلام نے فرمایا علی قباء دی بستی دے اندر اسی تیرا انتظار کرانگے۔ قباء دی بستی دے اندر علی اسی تیرا انتظار کرانگے، تو امانتہ دے کے ساڑھے کول آ جائیں، اسی مدینے دے اندر اونی دیر تک داخل نہیں ہوانگے جنی دیر تک تو ساڑھے کول نہیں آ جاویں گا۔ تے حضرت علی کہندے نے
مینوں یقین سی کہ ہن میں قتل ہونا ہی نہیں، نبی پاک دے کول ضرور میں جانا میں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول میں ضرور جانا وے۔ اے بندہ اندر گیا وے، اندر بھیجیا وے، جدو چادر چہرے تو ہٹائی تے حضرت علی المرتضی شیر خدا نظر آندے نے۔ باہر آیا، ابو جہل پوچھتا ہے کی گل ہے؟ اے بندہ کہندا وے اندر مصطفیٰ نہیں اندر مرتضی وے، اندر مصطفیٰ نہیں اندر مرتضی رضی اللہ تعالیٰ عنہ وے۔ چند بندے اندر گئے نے، حضرت علی دے کولو پوچھ دینے، جی حضرت علی نہ دس دے، کئیاں نے کہنا سی وہ بہادر نہیں وہ بزدل۔ انہوں نے بہادر دا مظاہرہ کیتا ہے، پوچھیا علی تیرا نبی کتے گیا آوے؟ حضرت علی کہندے نے او چلے گئے نے۔ جھوٹ نہیں بولے، جھوٹ اوے جس علی نو اسی ماننے آؤ جھوٹ بولن والے نہیں سن۔ تو کہنا ہے میں علی دا محب ہاں، روزانہ پتہ نہیں کنے کنے تو جھوٹ بولنا ہے، پھر کہنا میں مولا علی دا محب ہوں۔ اور جے تو مولا علی دا محب ہے، اپنی زندگی دے اندروں جھوٹ کٹ دے، اپنی زندگی دے اندروں ہیرا پھیری کٹ دے۔ آئیے سنیے تے اندے نال پوچھ دینے، علی تیرا نبی کتے گیا وے؟ کہندے چلے گیا وے، چلے گئے نے۔ پوچھ دینے کتے گئے نے؟ دیکھو انہاں دی ذہانت چیک کرو، فقاہت چیک کرو۔ کہندے نے جتھے جانا سی اوتھے چلے گئے، جتھے جانا سی اوتھے گئے نے۔ کہندے کتے گئے نے؟ حضرت علی کہندے نے جتھے جانا سی۔ وہ جڑے سوال کرن والے نے خود پریشان ہو کے باہر آ گئے، اسی سوال کی کر رہے تھانوں جواب کہندے نے چلے گئے نے۔ پوچھیا کتے گئے نے؟ کہندے نے جتھے جانا سی۔ پھر پوچھتے نے کتے گئے نے؟ کہندے جتھے جانا سی اوتے چلے گئے نے۔ آئیے سنیے تے ہم دے نال میں عرض کر رہا سا، مولا علی وی پاک نے جس بستر تے لیٹے نے او بسترا وی، سارے نہیں بول دو بسترا وی، اور بسترا بھی پا کے تے اے جڑا ابو جہل اینو پتا سی حضرت ابو بکر دی نبی پاک دی بڑی گوڑی یاری ہے۔ اے ابو جہل حضرت ابو بکر دے دروازے تے گیا وے، دروازے تے دستک دیتی ہے۔ حضرت ابو بکر دی بیٹی نے دروازہ کھولیا وے۔ اے ابو جہل پوچھدا وے تیرا باپ کتے گیا وے؟ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام کتے گئے نے؟ تے حضرت اسماء حضرت ابو بکر دی جڑی بیٹی ہے اے کہندی ہے میں نہیں دسنا او کتے گئے نے۔ آئیے سنیے تے عام دے نال حضرت ابو بکر بھی رازدار نے۔ حضرت ابو بکر دا گھرانہ بھی نبی دا یا رازدار ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے رازدار نے۔ اے ابو جہل نے حضرت ابو بکر دی بیٹی نو تھپڑ ماریا ہے تے کن دے اندروں خون نکلنا شروع ہو جاندا ہے۔ حضرت اسماء کہندیاں نے جان تے جا سکتی ہے لیکن میں راز فاش نہیں کرنا۔ جان تے جا سکتی راز فاش نہیں کرنا۔ آئیے سنیے تے ہم دے نال ہن میں تہاڈے کول سوال کرنا میں تسی آپ سوچنا میں، اور جدوں بندہ سفر کردا وے لوگ جان دے پیاسے ہون، لوگ پروپوگنڈے کردے ہون قتل کرن دے، اور سفر دے اندر بندہ اپنے دشمن نو نال کھڑدا اور بولتے نے صدر صاحب شاہ صاحب بندہ اپنے دشمن نو نال کھڑدا وے۔ اوے بندہ سفر دے اندر جدوں ایویں دے حالات ہون
اور بندہ اونوں نال کھڑدا وے جدے تے یقین ہووے